معززین علاقہ، حکمائے بھائی یاسر عمران عاطف، بھائی ناصر خان دا۔ عقیدتاً شعر بھائی اسناد خان، استاد یونس جہانگیر مدنی صاحب، مختصر حاضری ہے کہ جب سے پڑھا ہے میں نے فسانۂ کربلا۔ توجہ۔ جب سے پڑھا ہے میں نے فسانۂ کربلا، گوہر مجھے جینے سے شرم آتی ہے۔ محترم بھٹی صاحب، مہربانی۔ جب سے پڑھا ہے میں نے، قاضی صاحب، جب سے پڑھا ہے میں نے فسانۂ کربلا، گوہر مجھے جینے سے شرم آتی ہے۔ پیتا تو ہوں پانی میں پیاس بجھانے کے لیے، مگر واللہ بخدا پینے سے شرم آتی ہے، مگر واللہ بخدا پینے سے شرم آتی ہے۔ اور تیرے پیراں تے سوہݨیا ورم آ ویندن، ادھی کر لے عبادت گھٹا سوہݨیا۔ یا ایھا المزمل قم اللیل۔ تیرے پیراں تے سوہݨیا ورم آ ویندن، ادھی کر لے عبادت گھٹا سوہݨیا۔ او غم ایڈا نہ کر اپݨی امت دا توں، تیری امت جاݨے میں خدا سوہݨیا۔ اور ہن سجدے دے وچ جد نبی محترم، سوار پشت اتے مولا حسین ہو گئے، اودوں رب نوں وی گوہر آکھݨا پیا، ہݨ توں سجدے دی تسبیح ودھا سوہݨیا۔ عقیدت ہو گئی اسناد خان، بھائی عاقب قطع، دوست محمد بلوچ صاحب، کہ کوئی نظر کرم دا ابر وس پوے ہا، سجݨ جے وسیندے تاں گھر وس پوے ہا۔ مہربانی۔ کوئی نظر کرم دا ابر وس پوے ہا، سجݨ جے وسیندے تاں گھر وس پوے ہا۔ اور میری اکھ زلیخا نوں نت جے نظردے، میرے دل دا گوہر مصر وس پوے ہا۔ میری اکھ زلیخا نوں نت جے نظردے، میرے دل دا گوہر مصر وس پوے ہا۔ عشقی حسان خان ہک ہور کہ عجیب ڈھولا سوال پچھدا ہے، جو روز نبضاں دی چال پچھدا ہے۔ عجیب ڈھولا سوال پچھدا ہے، روز نبضاں دی چال پچھدا ہے۔ بھن کے راہواں تے شیشے گوہر، میتھوں پیراں دے حال پچھدا ہے۔ بھن کے راہواں تے شیشے گوہر، میتھوں پیراں دے حال پچھدا ہے۔ شعر کہ شالا کسے نوں کہیں نال پیار نہ ہووے، جو گٹ جد اے پھاہݨا پمدا ہے، گٹ جد اے پھاہݨا پمدا ہے، اوداں مخملی سیجاں بھل بھل کے ہیٹھاں خاک تے بہݨا پمدا ہے۔ اور نفعیاں دی سوچ نوں پاسے رکھ کے، نفعیاں دی سوچ نوں پاسے رکھ کے، اوئے گھاٹا گوہر سہݨا پمدا اے۔ اگوں بولے ای سجݨ ناراض ہو ویندے ہن، گنگا بݨ کے رہݨا پمدا اے۔ اگوں بولے ای سجݨ ناراض ہو ویندے ہن، گنگا بݨ کے رہݨا پمدا اے۔ چٹیانہ کہ ہک سویے بھوئیں تے، تے دوآ ارکاں جھلیے۔ مہربانی۔ ہک سویے بھوئیں تے، تے دوآ ارکاں جھلیے، اے کتھوں دا یار وپار اے؟ او چنگی ہوندی اے منگے ہوئے سونے نالوں، ہووے اپݨی پتل دی تار اے۔ تے بندے چڑھ گئے کاٹھ دے گھوڑیاں تے، ساری گوہر عقل دی مار اے۔ او کنڈے کہیں دے کڈھݨ دا فائدہ ہی کوئی نہیں، ݙتے پیسے ٹپ گیا پار اے۔ مہربانی۔ یونس جہانگیر مدنی صاحب، کہ اودے، بھائی اسناد خان، اودے پھلاں دی سیج تے ایدے خاک دا بستر، ساڈی سنگت تاں واقعی پھاہ ہے۔ ساڈی سنگت تاں واقعی پھاہ ہے۔ ایدے کنڈے ہے نی راہواں تے، اودے پیراں ہیٹھ کپاہ ہے۔ ہک گل ہے جو اودے ہر گل سجݨ منیوݨی کائی نوں، ایدے صدقے ہک ہک ساہ ہے۔ او دیساں نوکری گوہر نسلاں تائیں، اگاں اپنی ڈھور صلاح اے۔ دیساں نوکری گوہر نسلاں تائیں، اگاں اپنی ڈھور صلاح اے۔ آخری شعر کہ تیں جیہو جیہاں جدن پونجیاں گھتیاں، کدی دس جے ٹالیاں ہوون۔ تیں جیہو جیہاں جدن پونجیاں گھتیاں، کدی دس جے ٹالیاں ہوون۔ او سدھا واہنا پمدا اے سنگت دیاں، گاٹے جدن پنجالیاں ہوون۔ تے ودا بخت اچ گوہر ظلم کرینا ایں، نہ پیار اچ حالیاں ہوون۔ او پچھ انہاں توں قدراں سنگت دیاں، جنہاں زندگیاں گالیاں ہوون۔